پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی زندگیاں صفاق بھارتی فوجیاں دے رحم و کرم دے اُتے ہے۔ بھارتی فوجیاں دی طرف تے ماورائے عدالت قتل، حراست وچ تشدد اور منمانی گرفتاریاں دا سلسلہ تھمنے دا نا ہی نہیں کہن رہا۔ بھارتی فوجیاں سن 5 اگست 2019 تے کشمیری نوجواناں دے ماورائے عدالت قتل، گرفتاریاں اور تشدد کو اور زیادہ بڑھا کے دا ہے۔ مودی حکومت منظم طریقے تھی کشمیری نوجوانوں کو ماورائے عدالت قتل دے ذریعے نشانہ بنا رہی ہے۔ کٹھوا اور بارامولہ ضلعوں وچ کنی ماورائے عدالت واقعات وچ بھارتی فوجیاں دے ہاتھوں اور 2 کشمیری نوجوان شہید کیتے گئے ہیں۔ 25 سالہ مکھن کو کٹھوا دے بلاور علاقے وچ حراست وچ کہن کے شہید کیتا گیا۔ ایک اور کشمیری عبد المجید کو اس وقت شہید کیتا گیا جب بھارتی فوجیاں سن بارامولہ دے سنگراما چوک دے اتے انہاں دی گاڑی دے اتے فائرنگ کر کے انہاں کو شہید کیتا۔ مقبوضہ جموں کشمیر دے اندر گزرے 36 سالاں وچ بھارتی فوجیاں دے ہاتھوں تفتیشی مراکز وچ ہزاراں دی تعداد وچ نوجواناں کو شہید کیتا گیا ہے۔ بھارتی فوجیاں سن سخت قوانین دے تحت 1989 تے کہن کے اس ویلے تک 96,408 کشمیریاں کو شہید کیتا ہے، جنہاں وچ 7,375 زیر حراست شہید کیتے گئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ ماورائے عدالت قتل دا مقصد کشمیریاں وچ خوف اور ہراس دا ماحول پیدا کرنا ہے۔ کشمیری ہر وقت مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلہ اور ماورائے عدالت قتل دا اپنی اکھاں دے نال مشاہدہ کر رہے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی اصولاں اور قوانین دی خلاف ورزی کر رہی ہے۔ مودی حکومت کو سمجھ لینا چاہیے کہ ظلم اور بربریت تھی کشمیریوں کو کسی بھی صورت وچ زہر نہیں کیتا جا سکتا۔ بھارت کشمیری نوجوانوں کو مار تو سکتا ہے لیکن انہاں دے دلاں وچ جذبہ آزادی کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتا۔ عالمی حقوق کی تنظیماں کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق کی سنگین خلاف ورزیاں دا نوٹس کرنا چاہیے۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ ماورائے عدالت قتل کو روکنے دے واسطے مداخلت کرنی ہوسی۔